الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم، نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں وچوں کسے دے حقیقی باپ، وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ، لیکن او اللہ دے رسول نے اور خاتم النبیین نے، وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا، اور اللہ پاک ہر چیز دا علم رکھن والے نے۔ حضرات محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، جد الحسن والحسین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے بے شمار اور لا تعداد درود و سلام تو بعد واجب القدر، واجب الاحترام، معزز سامعین و سامعات، محترم حاضرین و ناظرین، اج دے خطبہ جمعہ دی اندر میں تواڈے سامنے عقیدہ ختم نبوت صلی اللہ علیہ وسلم دے عظیم الشان موضوع تے معروضات اور گزارشات پیش کرنا چاہنا۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ حق اور سچ بیان کر کے سن سنا کے سارے انو عمل دی توفیق نصیب فرمائے۔ ہر مسلمان دا اے عقیدہ ہونا چاہیے کہ آمینہ دے لال علیہ السلام نو رب ذوالجلال والاکرام نے آخری نبی بنا کے دنیا تے مبعوث کیتا ہے، اور خاتم النبیین بنا کے اللہ نے دنیا تے مبعوث فرمایا۔ ختم نبوت دا تاج پہنا کے رب ذوالجلال نے آمینہ دے لال علیہ السلام نو دنیا تے مبعوث فرمایا۔ عقیدہ ختم نبوت تے ہر مومن مسلمان دا ایمان ہونا چاہیے۔ ہر مومن مسلمان دی زبان تے
یہ الفاظ ہونے چاہیے نے کہ عقیدہ ختم نبوت تے پختہ ایمان ہے اور حرمت رسول پہ جان بھی قربان ہے، کیونکہ ہر دور دے اندر ختم نبوت دے چور اور ڈاکو، ختم نبوت دے منکر ہر دور دے اندر پیدا ہوندے آئے نے، لیکن اللہ پاک نے ہر دور دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سچے محب پیدا کیتے نے، جنہاں نے ختم نبوت دے منکران دا ہر دور وچ مقابلہ کیتا ہے۔ 7 ستمبر 1974 دے اندر قومی اسمبلی دے اندر یہ بل منظور کیتا گیا سی کہ جڑے قادیانی نے، مرزائی نے، ختم نبوت دے منکر نے، انہاں دا اسلام نال کوئی تعلق نہیں۔ قادیانی یا مرزائیاں نو سن 74 دے اندر 6 ستمبر والے دن اقلیت قرار دیتا گیا، غیر مسلم قرار دیتا گیا، کیونکہ اس دور دے اندر بھی قادیانی اور مرزائی مرزا قادیانی نو نبی مندے نے، مرزا مسرور نو نبی مندے نے، تو لہذا 6 ستمبر دا دن بڑا عظیم دن ہے کہ جس دن ایک قرارداد منظور ہوئی، قادیانیاں نو اقلیت قرار دیتا گیا، اور ہر دور دے اندر انشاءاللہ الرحمن جب تک مسلمان دا بچہ زندہ ہے او عقیدہ ختم نبوت واسطے مر مٹن دا عزم رکھدا ہے۔ ہر مومن مسلمان دا یہ عقیدہ اور یقین ہے کہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے آخری نبی بنا کے مبعوث کیتا ہے، ختم نبوت دا تاج پہنا کے اللہ نے ساڈے نبی نو دنیا تے بھیجیا ہے، اور اللہ نے خود ہی اپنی زبانی اعلان فرما دیتا ہے، فرمایا دنیا جہان دیو لوگو میں اپنے نبی نو خاتم النبیین بنایا ہے، میرے نبی تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ کتھے لکھی ہے؟ اللہ فرماندے نے ما کان محمد، کہو صلی اللہ علیہ وسلم، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا۔ ترجمہ کی ہے؟ ترجمہ اپنیاں چولیاں دی زینت کر لو۔ آج میں تواڈے سامنے عقیدہ ختم نبوت دا تواڈے سامنے بیان کرنا ہے، ایک ایک دلیل قرآن اور حدیث کی روشنی میں تواڈیاں میں چولیاں دی زینت کرنی ہے، تاکہ تواڈا کسے مرزائی نال قادیانی نال ٹاکرا ہو جائے تسی کم از کم کوئی دلیل تے پیش کر سکو کہ ختم نبوت دا تاج اللہ نے پہنایا ہے، ساڈے نبی دے سر تے سجایا ہے، اور ساڈے نبی تو بعد کوئی نبی آ سکدا نہیں آ سکدا۔ جیڑا کوئی دعویٰ کردا ہے وہ بے ایمان تے مرتد تے کافر اور دجال فاسق
فاجر تے جہنمی ہو سکتا ہے لیکن وہ مسلمان نہیں ہو سکتا، نبی نہیں ہو سکتا، کیونکہ رب ذوالجلال والاکرام نے اٹل فیصلہ سنا دیتا ہے۔ فرمایا ما کان محمد، سب تو بڑی عید ختم نبوت دی دلیل ہے وے، ما کان محمد 22 سپارہ سورہ احزاب، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ فرماندے نے دنیا دیو لوگو محمد صلی اللہ علیہ وسلم تواڈے وچوں کسے دے حقیقی باپ نہیں، ولیکن رسول اللہ ولیکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ فرماندے نے لیکن محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے تے خاتم النبیین نے۔ کون نے؟ خاتم النبیین نے۔ کی مطلب؟ نبیاں نو ختم کرنے والے نے، یعنی نبوت دا دروازہ اساں نے آمینہ دے لال تے بند کر دیتا ہے، انہاں نو ختم نبوت دا تاج پہنا کے بھیج دیتا ہے۔ وخاتم النبیین، فرمایا میرے اے نبی محمد آخری نبی نے، اے خاتم النبیین نے۔ وکان اللہ بکل شیء علیما، تے اللہ نالوں ود کے کوئی علم رکھ سکتا ہے؟ اللہ نالوں ود کے کوئی نہیں جاندا۔ تے اللہ ہی اعلان کر رہے نے میں جڑا آخری نبی تواڈے وچ مبعوث کیتا ہے، میں اس نبی نو ختم نبوت دا تاج پہنا کے مبعوث کیتا۔ پہلی دلیل کہ ساڈے نبی آخری نبی نے، خاتم النبیین نے، آپ تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے قل یا ایھا الناس، پھر رکھو سبحان اللہ، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ پچھلی آیت دی اندر اللہ نے آپ حکم سنایا، ہن اس آیت دی اندر اللہ اپنے آخری نبی کو لو اعلان کروا رہے نے۔ فرمایا میرے محبوبہ قل، تو اپنی زبانی اعلان کر دے، قل یا ایھا الناس، فرمایا میرے محبوبہ ساری دنیا دیا لوگاں نو کہہ دے۔ اللہ جی کی آکھاں؟ فرمایا انی رسول اللہ الیکم جمیعا۔ فرمایا میرے محبوبہ تو اپنی زبانی پوری امت دیاں لوگاں نو، پوری دنیا دیاں لوگاں نو اس بات تو آگاہ کر دے کہ میں اللہ دا رسول بن کے آیا، تے جمیعا ساریاں وال رسول بن کے آیا، پوری کائنات وال۔ فرمایا کہ محبوبہ تو کہہ دے کہ میں اللہ دا رسول بن کے آیا ہوں۔ فرمایا کہ سونیا تو اپنی زبانی کہہ دے کہ میں اللہ دا آخری رسول بن کے آیا، آخری نبی بن کے آیا، تے پوری کائنات وال رسول بن کے آیا۔ آپ تو پہلے بھی نبی آئے نے نا، 1.25 لاکھ دے قریب نبی آئے نے، لیکن کوئی نبی آیا ہے ایک بستی وال نبی بن کے آیا ہے، کوئی نبی ایک علاقے دا نبی بن کے آیا ہے، کوئی نبی ایک شہر دا نبی بن کے آیا ہے، کوئی نبی ایک تحصیل دا نبی بن کے آیا ہے، کوئی نبی ایک پنڈ دا نبی بن کے آیا ہے، کوئی نبی ایک علاقے دا نبی بن کے آیا ہے، کوئی نبی 10 سال واسطے نبی بن کے آیا ہے، کوئی نبی 20 سال واسطے نبی بن کے آیا ہے، کوئی نبی 50 سال واسطے نبی بن کے آیا ہے، کوئی نبی 950 سال واسطے نبی بن کے آیا ہے۔ لیکن جدوں تیرے تے میرے پیر دیاں واریاں آئیاں، بدر منیر دیاں واریاں آئیاں، سراج منیر دیاں واریاں آئیاں، امام الانبیاء دیاں واریاں آئیاں، حبیب خدا دیاں واریاں آئیاں، محبوب کبریا دیاں
واریاں آئیاں، خیر الورا تے صدر الاولا دیاں واریاں آئیاں، شمس الضحیٰ تے بدر الدجا دیاں واریاں آئیاں، اور جدوں تیرے تے میرے پیر دیاں واریاں آئیاں، جدوں شیما دے ویر دیاں واریاں آئیاں، جدوں سراج منیر دیاں واریاں آئیاں، فرمایا میرے محبوبہ اعلان کر کے دے کہہ دے کہ دنیا دے لوگوں ہر نبی اپنی بستی وال نبی بن کے آیا ہے، لیکن محبوبہ تو نبی بن کے آیا تے پوری کائنات وال نبی بن کے آیا۔ فرمایا محبوبہ جب تک میں عرشاں والے خدا دی خدائی رہے گی اس وقت تک تیری مصطفیٰ رہے گی۔ قُلْ يَا أَيُّهَا النَّاسُ انی رسول اللہ الیکم جمیعا۔ فرمایا محبوبہ تینوں اساں ساری کائنات وال آخری نبی بنا کے بھیج دیتا ہے، جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں، داوے ہزاران تے پگان وڈیاں، پر روڑان کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے آسمان وال تیر وانگوں، چند دو ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا، چند دو ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ تے اگلی گل سنن والی ہے، آندے نے او ختم نبوت دا سالار ہے آیا، ساڈا نبی ختم نبوت دا تاج پہن کے آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، ہن نواں نبی جگ اتے آ کوئی نہیں سکدا، نواں نبی جگ تے ہن آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ۔ دوسری دلیل دیتی ہے ختم نبوت ہے، آج تیسری دلیل سن لے قرآن دی۔ اللہ نے نبی نو ختم نبوت دا تاج پہنایا ہے، آخری نبی بنایا ہے، آخری رسول بنایا ہے۔ اللہ فرماندے نے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ اللہ فرماندے نے محبوبہ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، بے شک اساں نے تانوں حوض کوثر عطا کر دیتی ہے، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، بے شک سونے اساں تینوں آخری نبی بنا دیتا ہے، اِنَّا أَعْطَيْنَاكَ کل کوثر۔ فرمایا میرے محبوبہ اساں نے تینوں ختم نبوت دا تاج پہنا کے نبی بنا کے بھیج دیتا ہے۔ الکوثر دا معنی ایک یہ بھی ہے کہ محبوبہ اساں تینوں خاتم النبیین بنا کے بھیجے ہے۔ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، محبوبہ نماز پڑھتے قربانی کر، اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ، محبوبہ تیرا جیڑا دشمن ہے او جڑ کٹائے، تیرے دشمن دا میں نام و نشان مٹا دیاں گا، تے تیری ختم نبوت دے چنڈے لہرا دیاں گا۔
محبوبہ تیرا جیڑا جس دور دی اندر بھی تیری ختم نبوت تے ڈاکہ ڈالے گا میں او دا نام و نشان مٹا دیاں گا، تیری ختم نبوت دے جھنڈے دنیا تے لہرا دیاں گا۔ فرمایا محبوبہ تیری نبوت دے جھنڈے اے دنیا تے لہرا دیاں گا، ختم نبوت دے جھنڈے جڑے نے گڑ دیاں گا تے تیرے دشمنہ دیاں جڑاں وڈ دیاں گا۔ ان شانیہ کا ہول ابتر، تیرا دشمن جڑ کٹائے جڑا نبوت تے ڈاکہ ڈال دے او جڑ کٹائے او دا نام و نشان مٹ جائے گا۔ میرے نبی دی نبوت دا سکہ قیامت تک جاری رہے گا۔ تیسری دلیل ختم نبوت دی، اس تو اگے چل چوتھی دلیل اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، تیسرا سپارہ تے آخری رکوع، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ كل ما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ ترجمہ کیے، ترجمہ نوٹ کر لو۔ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اللہ نے عالم ارواح دے اندر سارے نبیاں دیاں روحاں نو جمع فرمایا، سارے نبیاں دیاں روحاں نو کٹھیاں فرمایا تے اللہ نے سارے نبیاں دیاں روحاں نو نال مخاطب ہو کے اعلان فرمایا، فرمایا اے میرے نبیو آ گئے ہو، ہاں اللہ جی آ گیا۔ فرمایا میرے نبیو میں توانوں دنیا تے بھیج دیاں، توانوں نبوتاں بھی دے دیاں، توانوں شریعتاں بھی دے دیاں، توانوں کتاباں بھی دے دیاں تے توانوں میں دنیا تے بھیج دیاں، پھر تسی دنیا تے جاؤ تہاڈیاں نبوتاں دا سکہ چلدا ہووے، تہاڈیاں شریعتاں دا قانون چلدا ہووے۔ ثم جاءکم رسول، فرمایا میرے نبیو پھر تہاڈے ساریاں دے پچھو ایک رسول آ جائے۔ ثم جاءکم رسول، تہاڈے ساریاں دے اینڈ تے پھر میرا ایک نبی آ جائے، ایک رسول آ جائے۔ فرمایا مصدق لما معکم، اے میرے نبیو دسو تے صحیح پھر تسی اس میرے نبی نال کی سلوک کرو گے؟ فرمایا مصدق لما معکم، فرمایا پھر میرے اس نبی دی تصدیق بھی کرے آجے، لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّا، او دی میدان تبلیغ وچ مدد بھی کرے آجے، او دیتے ایمان بھی لے آیا جے۔ فرمایا اے میرے نبیو جدوں میرا آخری نبی آ جائے پھر تساں اپنیاں نبوتاں بند کر دینیاں نے، تساں اپنیاں کتاباں ٹھپ کر دینیاں نے، تساں اپنیاں شریعتاں ختم کر دینیاں نے۔ جدوں میرا آخری نبی آ جائے فرمایا پھر تساں ساریاں نے آمینہ دے لال دے پیچھے لگ پینا ہے، تساں اپنیاں نبوتاں نہیں چلانیاں، تساں اپنیاں شریعتاں دا قانون نہیں چلانا بلکہ میرے نبی دا تابعہ دار بن جانا۔ حساب لگا لو اللہ کنوں کہہ رہے ہیں؟ نبیاں نوں کہہ رہے ہیں کہ نبیو جدوں میرا آخری نبی تواڈے وچ آ جائے پھر تواڈی نبوت نہیں چل سکتی، تواڈی شریعت نہیں چل سکتی، تواڈی کتاب نہیں چل سکتی، پھر چلے گی تے آمینہ دے لال دی نبوت چلے گی۔ تے نبیاں نے وعدہ کیتا، آکھیا قالو اقررنا، اللہ جی اسی وعدہ کرنے ہیں جی میں تسی آندے ہو انجی کریں گے۔ قال فشہدو، اللہ فرماندے نے میرے فرشتیو تسی گواہ بن جاؤ، وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ، تے میں بھی تواڈے گواہاں دے وچوں ہی ہاں، میں بھی تواڈے نال گواہ ہاں۔ نال اللہ فرماندے نے فَمَن تَوَلَّا بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ،
فرمایا میرے نبیو اگر تسی اپنے وعدے تو پھر گئے, اگر تسی اپنی گل تے پکے نہ رہے تے پھر میں تہاڈا نام جڑا نبیاں وچوں کٹ دیاں گا, تہاڈا نام فاسقاں وچ شامل کر دیاں گا. ایمان نال دسو قلعہ اسلام دے بسنے والو, جدوں آمنہ دے لال دی موجودگی وچ کسے نبی دی نبوت نہیں چل سکتی, کسے نبی دی شریعت نہیں چل سکتی, کسے نبی دی کتاب نہیں چل سکتی, تے پھر مرزا قادیانی دی نبوت چل سکتی ہے؟ کسے ہور جھوٹے نبی دی نبوت کیویں چل سکتی ہے؟ اور جدوں رب دے نبیاں دی نبوت نہیں چل سکتی, پتہ لگا کہ آمنہ دے لال آخری نبی نے, آمنہ دے لال دی نبوت تو بعد کسے نبی دی نبوت بھی نہیں چل سکتی. جیڑا چلائے گا وہ فاسق ہوئے گا, مرتد ہوئے گا, کذاب ہوئے گا, دجال ہوئے گا, جھوٹا ہوئے گا, کافر ہوئے گا, وہ مسلمان نہیں ہو سکتا, کیونکہ ساڑھے نبی نو اللہ نے آخری نبی بنایا ہے, خاتم النبیین بنایا ہے. اجے بھی نہیں سمجھ آئی؟ ایک اور قرآن دا مقام سن لو, ایتھے بھی اللہ ختم نبوت دا ذکر کر رہے ہیں. اللہ فرماندے نے اقتربت الساعۃ وانشق القمر, اقتربت الساعۃ وانشق القمر, فرمایا قیامت قریب آ گئی تے چاند دو ٹکڑے ہو گیا, قیامت قریب آ گئی تے چاند دو ٹکڑے ہو گیا. کی مطلب؟ جدو میرے نبی نے چاند وال اشارہ کیتا, اللہ نے چاند نو دو ٹکڑے کر دیتا, لیکن لوکی ویکھ کے ایمان نہ لے آندا, کہن لگے تے جادوگر ہے, نعوذ باللہ استغفر اللہ. اللہ فرماندے نے قیامت قریب آ گئی ہے, چاند دو ٹکڑے ہو گیا ہے. پتہ اے لگا کہ نبی پاک دی نبوت تو بعد اللہ فرماندے نے قیامت آ سکتی ہے, ہن نبوت آ سکتی. آپ دی نبوت تو بعد فرمایا ہن قیامت آ سکتی ہے, نبوت نہیں آ سکتی. یہ نبی پاک دا معجزہ سی نا. کافر آکھیا چاند دو ٹکڑے کر دے سی مسلمان ہو جائیں گے, آپ نے انگلی دا اشارہ فرمایا چاند دو ٹکڑے ہو گیا, لیکن کہن لگے محمد تے جادوگر ہے صلی اللہ علیہ وسلم, انہاں آکھیا ہے جادوگر ہے. اللہ فرماندے نے قیامت قریب آ گئی ہے, چاند دو ٹکڑے ہو گیا, تسی میری نبی دی نبوت نو نہیں پہ ماندے, ہن قیامت آ سکتی ہے, میرے نبی دے بعد نواں نبی نہیں آ سکتا. تے مرزا قادیانی کیویں نبی ہو سکتا ہے؟ وہ آندہ جی سارے نبیاں دے معجزے 3000 نے تے میرے کلے دے 3 لاکھ نے. آندہ اللہ نے نبیاں نو معجزے بھی دیتے نے نا, آندہ میں بھی نبی ہاں, سارے نبیاں دے معجزے 3000 نے, میرے کلے دے 3 لاکھ نے. کسے آکھیا تیرا ہے, تیرے 3 لاکھ کیویں نے؟ آندہ میرے 3 لاکھ معجزے تے ایک پاسے سب تو وڈا معجزہ کی ہے. آندہ جدوں میری شادی ہوئی میں شادی دے قابل نہیں سا, یہ سب تو بڑا معجزہ ہے. حکیم نور دین نو پتہ لگا, کہن لگا حضرت جی شادی نہ کرے جے فتنے دا ڈر ہے. انہاں آکھیا ویکھو پھر میری کرامت ویکھو. آندا میرا معجزہ ویکھو. مرزا قادیانی آندا میں جدوں میری شادی ہوئی میں شادی دے قابل نہیں سا, لیکن میرا معجزہ ویکھو, اجے 9 مہینے نہیں لگے تے بچہ پیدا ہو گیا. تے علامہ احسان اللہ ظہیر رحمت اللہ علیہ نے وہ دی گل دا جواب دیتا, انہاں آکھیا تیرا معجزہ تے تاں بندا ہے نا تیرے وچوں بچہ پیدا ہوندا, اے تے تیری بیوی دا معجزہ ہے. جھوٹے دی گل ہی جھوٹھی ہوندی ہے, بولو جھوٹے دی گل ہی جھوٹھی ہوندی ہے. جھوٹا ہے نا, کذاب ہے, دجال ہے, تے گل بھی جھوٹھی کرنی ہے. اے فرمایا اقتربت الساعۃ وانشق القمر, اے نبی دا معجزہ ویکھو, انگلی چاند ول کیتی ہے, چاند دو ٹکڑے ہو گیا ہے. تے لیکن کافر بے ایمان پھر بھی نہیں مننے. تے اللہ فرماندے نے قیامت قریب آ گئی تے چاند دو ٹکڑے ہو گیا. ایتھے بھی میرے نبی دی ختم نبوت دی دلیل واضح ہو گئی. سبحان اللہ سبحان اللہ. اجے بھی نہیں سمجھ آئی کو ہور ختم نبوت دی دلیل سناواں. اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا.
اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم، اللہ فرماندے نے اج دے دن میں تواڈے تے دین مکمل کر دیتا ہے، واتممت علیکم نعمتی، میں تواڈے تے اپنی نعمتاں پوریاں کر دتیاں نے، ورضیت لکم الاسلام دینا، تے فرمایا میں تواڈے واسطے دین اسلام نو پسند کر لیا ہے۔ کیڑے دین نو؟ دین اسلام نو تواڈے واسطے پسند کر لیا ہے۔ حجۃ الوداع دے موقع تے جدوں میرے نبی نے زندگی دا پہلا اور آخری حج ادا فرمایا، اوتھے اللہ نے میرے نبی تے اس آیت نو نازل فرمایا محبوبہ اج دے دن تواڈے تے دین مکمل ہو گیا ہے، تواڈے تے نعمتاں پوریاں ہو گئیاں نے، تے میں تواڈے واسطے دین اسلام نو پسند کر لیا۔ جدوں یہ آیت نازل ہوئی نا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ زاروں کی تار رون لگ پے، آنسو بہان لگ پے، تے حضرت عمر کہنے لگے ابو بکر آئی تے تینوں خوش ہونا چاہیے سی کہ اللہ نے دین مکمل کر دیتا ہے، نعمتاں پوریاں کر دیتیاں نے، دین اسلام نو پسند کر لیا ہے۔ تے حضرت ابو بکر نالو ود کے قرآن نو کون سمجھ سکتا ہے؟ حضرت ابو بکر فرماندے نے اے عمر دین تے مکمل ہو گیا ہے، نعمتاں پوریاں ہو گئیاں نے، اللہ نے دین اسلام نو پسند کر لیا ہے۔ اے ابو بکر تینوں نہیں، ابو بکر فرماندے نے اے عمر تینوں نہیں پتا جدوں دین مکمل ہو جائے پھر نبی دی ضرورت باقی رہندی، جدوں دین مکمل ہو جائے پھر نبی دی ضرورت باقی نہیں رہندی۔ انج لگدا ہے ہن دین مکمل ہو گیا، ہن اللہ دے نبی جلدی دنیا تو چلے جان گے، اس واسطے میں رو رہا ہاں۔ پتہ یہ لگا کہ جدوں دین مکمل ہو گیا، جدوں دین نعمتاں رب دیاں پوریاں ہو گئیاں نے، دین اسلام نو رب نے پسند کر لیا ہے، اللہ نے اس آیت نو نازل کر کے اس بات نو سمجھا دیتا ہے کہ دنیا دے لوگوں جدوں دین پورا ہو جائے پھر نواں نبی آن دی گنجائش رہندی نہیں رہندی، اور جدوں دین ہی مکمل ہے ہن نواں نبی آ سکدا، نویں نبی دی ضرورت کوئی نہیں۔ اس واسطے کوئی مرزئی قادیانی نال تہاڈی ملاقات ہوئے، گل بات ہوئے، اونوں آکھو دین مکمل ہے۔ جدوں نبی تے دین مکمل ہو گیا پھر او دے بعد دین مکمل ہو جائے پھر نبی دی گنجائش باقی نہیں رہندی۔ اس واسطے آمنہ دے لال آخری نبی نے، آمنہ دے لال تے نازل ہون والی کتاب آخری کتاب ہے، نبی دی شریعت آخری شریعت ہے۔ ہن آپ تے بعد کوئی نبی نہیں، کوئی شریعت نہیں، کوئی کتاب نہیں ہو سکتی کیونکہ دین مکمل ہو گیا۔ اے جے ختم نبوت دی دلیل ایک اور دلیل دساں، اللہ فرماندے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ آکھو سبحان اللہ۔ فرمایا هو الذی او ذات ارسل رسولہ بالہدی، جن نے اپنے رسول نو بھیجیا ہدایت دے کے، کی مطلب کتاب دے کے، قرآن دے کے، لیظہرہ علی الدین کلہ، اس واسطے اللہ نے اپنے اس آخری نبی نو بھیجیا دین دے کے، کتاب دے کے، شریعت دے کے، تاکہ او دے تو ان تو پہلے جنیاں بھی نبوتاں نے او دا دین اونا پہلے دینا تے غالب آ جائے۔ اس واسطے اپنے نبی آخری نو بھیجے ہے کہ پہلے جننے دین سن اونا دینا تے تیرا دین غالب آ جائے۔ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا، فرمایا اللہ اس بات تو گواہ ہے۔ اللہ فرماندے نے پہلے نبیاں دا جننے دین شریعت تے کتاباں سن میں آخری نبی نو بھیجیا ہی اس واسطے وے اس تو بعد کوئی نبی دی ضرورت باقی نہ رہے، سارے دیناں تے اس نبی دا دین غالب آ جائے۔ پھر دین غالب آیا کہ نہ آیا؟ میرے نبی نے آ کے دین سنایا، دین پہنچایا، کسی چیز دی کمی نہیں رہن دیتی بلکہ دین پہنچان دا حق ادا کر دیتا۔ میرے نبی نے حجۃ الوداع دے موقع تے پوچھیا سی صحابہ دسو میں تواڈے تک دین پہنچا دیتا ہے سارا؟
سارے صحابہ 1.5 लाख دے قریب موجود سن. انہاں آکھیا نام اللہ دے نبی تساں صرف دین پہنچایا نہیں بلکہ دین پہنچان دا حق ادا کر دیتا. ہن جدوں دسو دین دا حق ادا ہو گیا, پہلے دینا تے ساڈے نبی دا دین غالب آ گیا, ہن آپ تو بعد کوئی دین دی ضرورت کوئی نہیں, نبوت دی ضرورت کوئی نہیں, کیونکہ ختم نبوت دا تاج پہنایا اللہ نے آمینہ دے لال دے سر پاک دے سجایا ہے, آپ نو آخری نبی بنا کے دنیا تے مبعوث فرمایا ہے. اللہ نے اور کوئی نبی آن دی گنجائش ہی باقی نہیں چھڑی. سبحان اللہ سبحان اللہ. رب نے تے گل ہی مکا دیتی ہے, رب نے تے فیصلہ ہی کر دیتے نے. فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا. فرمایا دنیا دے لوگو وما ارسلناک الا کافۃ للناس, اساں اپنے آخری نبی نو دنیا تے بھیجیا ہے بشیرا و نذیرا, بشیر بنا کے بھیجیا تے نذیر بنا کے بھیجیا. بشیر دا معنی جنت دی بشارت سنان والا بنا کے بھیجیا, نذیر دا معنی عذاب جہنم تو ڈران والا بنا کے بھیجیا. فرمایا دنیا دے لوگو تے اساں اپنے نبی نو بھیجیا تے پوری کائنات ول بھیجیا, کافۃ للناس, پوری دنیا دے جڑے لوگ نے ساریاں ول. فرمایا اساں اپنے نبی نو آخری نبی بنا کے بھیجے ہے, بشیر اور نذیر بنا کے بھیجے ہے. اللہ نے قرآن دے اندر بار بار ختم نبوت دا مسئلہ سمجھایا ہے, عقیدہ ختم نبوت دی پہچان کروائی ہے کہ دنیا دے لوگوں میں آخری نبی نو بھیج کے نبوت دا دروازہ بند کر دیتا ہے. ان آیتاں دا ترجمہ آندے نے شاہی درجہ حضرت اوپر, شاہی درجہ حضرت اوپر ختم کیتا رب سائیں, شاہی درجہ حضرت اوپر ختم کیتا رب سائیں, دوجا سن نہ جاری ہو سی روز قیامت تائیں. کوئی رسول نہ پیدا ہو سی, کوئی رسول نہ پیدا ہو سی روز قیامت تائیں, روز کوئی رسول نہ پیدا ہو سی بعد نبی سلطانوں, تے کوئی کتاب نہ نازل ہو سی پیچھے اس قرآنوں. اور جی میں اس قرآن تو بعد کوئی قرآن نازل نہیں ہو سکتا, اسی طرح آخری نبی تو بعد کوئی نبی مبعوث ہو سکتا نہیں ہو سکتا. سبحان اللہ سبحان اللہ. یہ تے قرآن دی دلیلاں وچوں سنے ہیں کہ ختم نبوت دا تاج اللہ نے نبی دے سر تے سجایا ہے, آخری نبی آمینہ دے لال نو بنایا. ہن ذرا آمینہ دے لال دی زبانی بھی سن لو کہ میرے نبی نے ختم نبوت دی پہچان عقیدے دی کیویں کروائی ہے. میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے لو کان بعدی نبی لکان عمر. میرے نبی فرماندے نے اگر میرے بعد کوئی نبی ہونا ہوندا تے میرا عمر نبی ہوندا رضی اللہ تعالی عنہ. ہن دسو اے نال ود کے دلیل کی ہو سکتی ہے؟ آپ نے اپنی زبانی کہہ دیتا ہے اگر میرے بعد کوئی نبی ہونا ہوندا تے عمر ہوندا. جدو عمر نبی نہیں بنیا تے ہور بھی کوئی نبی بن سکتا نہیں بن سکتا. سبحان اللہ سبحان اللہ. دوسری دلیل میرے آقا فرماندے نے ان الرسالۃ والنبوۃ قد انقطعت فلا رسول بعدی ولا نبی بعدی. نبی علیہ السلام فرماندے نے بے شک رسالت تے نبوت دا سلسلہ اللہ نے میرے بعد منقطع کر دیتا ہے. نبوت تے رسالت دا سلسلہ نبی پاک فرماندے نے اللہ نے میرے بعد منقطع کر دیتا ہے, ختم کر دیتا ہے. ولا رسول بعدی ولا نبی بعدی. آپ فرماندے نے میرے بعد کوئی نبی بھی نہیں آئے گا, کوئی رسول بھی نہیں آئے گا.
یہ کون کہہ رہے ہیں؟ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم. اور جیڑا ختم نبوت دا منکر ہے وہ میرے نبی دی حدیث دا منکر ہے. جدوں میرے نبی نے خود فرمایا کہ میرے بعد نبی بھی نہیں آ سکتا، میرے بعد رسول بھی نہیں آ سکتا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بنی اسرائیل دے اندر اللہ نے بڑے نبی بھیجے نے، ایک نبی فوت ہو جاندہ دوسرا نبی اللہ بھیج دیندے. لوگاں دی رہنمائی واسطے اللہ نبیاں نو بھیج دے رہندے. اللہ جتھے جتھے ضرورت پیندی جاندی اللہ نبیاں نو بھیج دے، نبوت تے رسالت دے کے بھیج دے رہے. نبی علیہ السلام فرماندے نے جدوں مینوں اللہ نے نبی بنا کے بھیجے آئے الا انہو لا نبی بعدی، آپ فرماندے نے میرے تک تے نبی آمدے رہے، میرے تو پہلے نبی آمدے رہے، لیکن اللہ نے مینوں آخری نبی بنا کے بھیجیا. ہن میرے بعد قیامت تے آ سکتی ہے، نبوت آ سکتی نہیں آ سکتی. آپ نے فرمایا میرے بعد بنن گے تے خلیفے بنن گے. ابو بکر خلیفہ بنے گا، عمر خلیفہ بنے گا، عثمان خلیفہ بنے گا، علی قیامت تک جاری رہے گا. ہن کوئی کہہ سکتا جی تواڈے نبی تے فوت ہو گئے نے، جدوں نبی فوت ہو گئے نے تے نبوت گئی، تسی چپ کیوں نہیں کردے؟ وہ نبی پاک دے فوت ہو گئے نے لیکن آپ دی نبوت دا سکہ قیامت تک جاری رہے گا. کیویں جاری رہے گا؟ تواڈے ہر کسے دے جیب وچ نوٹ نے، وہ دے اتے تصویر بنی ہے قائد اعظم محمد علی جناح دی. سارے بولو ہاں زندہ کہ فوت ہو گیا؟ بولو. بابا جی قائد اعظم نو فوت ہویا 70 سال 75 سال ہو گئے نے، لیکن بابا فوت ہو گیا، وہ دے نام دا سکہ آج تک چلدا پیا. اور کیا جب تک پاکستان دے در و دیوار رہن گے بابے دے نام دا سکہ چلدا رہے گا. اور دنیا دے لوگوں آمینہ دے لال تے دنیا تو چلے گئے نے، لیکن آپ دی نبوت دا ختم نبوت دا سکہ آج تک چل رہے اور قیامت تک چلدا رہے گا. آپ تے دنیا تو چلے گئے نا لیکن آپ دی نبوت تے جاری ہے نا. آپ دی نبوت دا سکہ جیڑا ہے یہ چلتا رہے گا. شریعت جیڑی ہے آپ دی کتاب جیڑی ہے قانون جیڑا ہے یہ قیامت تک چلتا رہے گا. قیامت تک ختم نبوت دا ڈنکا کھڑکتا رہے گا. اجے بھی نہیں سمجھ آئی کو اور حدیث سناواں. حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا. آپ فرماندے ان لی اسماء انا محمد و انا احمد و انا الماہی و انا الحاشر و انا العاقب. نبی پاک فرماتے ہیں دنیا دے لوگوں میرے کئی نام نے، میرے کئی نام نے. انا محمد، میرا نام محمد بھی ہے. صلی اللہ ہو ستے ستے ذرا بولو صلی اللہ ہو. ایک تے ان جی وارڈ دے اندر لمحہ پہ گیا، انہوں کی ہو گیا؟ بلڈا ہی ہو گیا تھا.